جو حسین بادشاہ دے اس بے زبان دے لوگیں سوال جڑا مال آر ہے یہیں جاگا جڑا ہے رسمت بھائی ہو لکھا سلام ہے ہم ہے رسمت بھائی ہم جنہ پاکاں دے غربت چھپائی تھی لوگوں نے دسیئے اہل سنت عالم دین کی کتاب میں پڑھی انہاں لکھے ہیں کربلا دے میدان وچ مسلمان رسول دے پتر تے اس بے زبان نوں تیر مارے جے پتہ نہ تیر لگن دے بعد روئیندا ہے یا ہسیندا ہے شاباش تیر دے لگنا یا بابے دی ہتھیاں پر ہوا بسم اللہ جنا زندگی ہوندی ہے تیر نہ کر تیر اللہ اکبر کربلا دے میدان بھائی محمد عباس اگر یہ دو معصوم نہ ہوندے یہ جنگ دو شہزادیاں دی جنگ بن جانی ہے یہ جنگ دو بادشاہاں دی جنگ بن جانی ہے میں کتاباں پڑھی کہ لوکاں جنہ دو معصوماں دی مظلومیت غربت ایڈے ظلم ہوئے نہ تے جو عیسائیاں نے کلمہ پڑھنا شروع کیتا ہے دس ہجر کیڑے کیڑے معصوم ہیں دوئی میں دے بھرا شام دے ویلا ہونا لے تے شام غریباں دے ویلے امام فرمائے تے اس ویلے منگی ہوئی دعا رات نہیں ہوندی جیویں اج تیرا سفر مظلوم دی کہہ دین بھی دی غربت تے آیا ہو دعا ہی نے اس ہر بندے سال دیاں رلا کے کربلا نصیب ہوئی بسم اللہ کرائی نہ دو معصوماں دی غربت لوگاں نو یہودیاں نو عیسائیاں نو کلمہ پڑھن تے مجبور کر دیتا ہے انہاں دے ظلم دسے جو کربلا دے میدان وچ جنگ نہیں ظلم ہوئے بادشاہاں دی جنگ نہیں حق اور باطل دی جنگ ہے میرا مولا شان و بندہ دھی نہ خلق دو اے جڑا تیری کہہ دین دھی دی غریبی دے ہائے نہ کرے ان دوئی بہن دے بھرا حسین دے سینے تے سمن والی دھی دی گردن دیاں تنگ رسیاں دسے ہے شاباش چھیاں مہینیاں دے بچڑے دے گردن وچ لگے ترائے پھلے تیر مرحبا جنہ دسے لوگوں کر بلا جنگ نہیں مرحبا اجرکم اللہ مالک تواڈے گناہ معاف فرماوے انہاں آوازاں تے میرا مالک رحم فرماوے شیعہ سنی بھائیاں دا اتفاق اتحاد سال انہیں قائم و دائم رہے قرآن ناطق دا ذکر قرآن سامت جو کرنا چاہنا اگر کوئی بے اولاد بیٹھے یہ پردہ دار ہے جو میری ماں بہن تھی میں اس آیت کا ترجمہ کر کے میں بہن شروع کر دے سکتا یہ وہ آیت پہ پڑھ رہا ہوں یہ عمل پہ دستے ہیں جڑے بے اولاد ہو یہ جنہ لوگ اندر پتر کوئی ہوں یہ وہ آیت ہے جوانہ ہوں جڑی رسمیاں میں ہتھا نال پہلی اس اگر سے کہہ دیں ماں یا زندہ آنے جو پڑھ دی آئی یا اٹھ دی کڑھ دے پڑھ دی آئی شاہب اتنی ہائے کار جو کربلا لے تیری ہائے دے گواہ بڑھ دی بسم اللہ کر اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم بی بی حضرات دل زندان اچ پڑھنا الیسغر والوالداتو جو زرنا اولاد ہنا حولین کاملین ترجمہ سے جرا گا جو لڑ پو سے حضرات ویلو یا بی بی رسیوں نے اتھر دیر میں کیا قدرو رو کیا کیا رحمان قرآن کے فرمائے دے جنہاں قرآن نال پیارے ہو بندے سار جوے اللہ قرآن فرما رہے ہر ماں اپنے بچے نو حولین کاملین کم از کم دو سال دودھ پیواوے امیریں یا بد نصیب جدی ہائے بھی نہیں نکلی کتنے سال یار بول کے دسو سنی بھائیوں بول کے دسے جی بسم اللہ دو سال دودھ پیواوے جدہ دو سال مکمل ہوئے دن بھائی اباد ماما بڑے طریقے نال مٹھیاں مٹھیاں لوریاں سنا کے
مچھیا مچھیا چیزا کھوا کے اللہ اکبر بچیاں دا دودھ چھوڑیاں دیاں پہلیاں دو چار راتیں ماں گانی اوکھیوں دیاں شاباش غریب بال گانی اوکھیوں دیاں پتھر دا کرے جائی تے کڈ کر میں مظلوماں دے دکھ نال کوئی ہیر پھیری نہیں کیتی جے تائیں جیندا زاکری نے کرنی ہے جویں بے کفن حسین جان دے اللہ اکبر پہلیاں دو چار راتاں ماں گواہی دے سن ویڑ کر کے بچے گانی اوکھیاں ماں گانی اوکھیاں بچے نو ماں دی چھانج یاد آندی ہے ماں ہاں ماں لا کے اد رات لے کہن لے ویڑے تے کہن کون جوائیں کیا دیے سب بہو میرا چوڑی آلا شاباش سب بہو میرا لوری آلا اللہ ہر ماں بچے دا دودھ چھوڑے دیے مٹھیاں چیزاں کھوا کے مٹھیاں لوریاں سنا کے کہیں شیعہ ذاکر عالم دا وے نہیں باہرواں رات رو کے فرمن دے السلام علی الرضی المذبوح مجھے سلام ہوئے اس صغیر دے جن دے دودھ کلمہ گوا ترائے پھلے تیر آئے کر جا جی بابا آئے کر جا آئے واسے جی بابا قادم مسلمان سنی بھائی تشریف فرماؤ سنی بھائیوں تو سادے مہمان نہیں رسول پاک دی زخمی دید مہمان قبر جواب کے ذاکر نات خان مولوی نہیں دیونا اپنا جواب آپ دیونے سنی ویرا کر حسن دی دا شیاں دا وکیلا مجلس تو بار چوک ڈڈے دے رل کے ہسی جو گل رون دی تے بعد مجلس جائے کر رج کے ہم ہکا اللہ اکبر تواڈے اہل سنت عالم دین تارک جمیل صاحب وہ فرمائیں دے زندگی دا آزم نے وہ فرمائیں دے جو حسین تے حسین دیا بہنہ دے رونا شیعہ دی سنت نہیں نبی دی سنت ہے شاباش مرحبا اللہ میرے مولا جدا استغاثہ غربت بلانے کیتا ہے لوگوں میں بڑا غریب ہوں کچھ بندے ہم بے تکی کر کے چپ کر کے سن چھوڑے بھائی محمد عباس یہ او غریب ایسا رہتا ہے جڑا امیر کائنات دا پتر ہے شاباش اللہ اکبر ہے کوئی جڑا میں غریب دی مدد کرے سنی بھائیاں کان جملہ امام کہندی مدد دا محتاج نہیں میرے مولا دے استغاثے دے قوم جنات آئیے اور سنی بھراؤں در رسول دے پتر جنات محکم دیتا ہے میدان چھوڑ دیو میرے نانے دی امت میں جنات نال نہیں لڑا ہوں جنہوں میرے مولا حکم دیتا ہے گھر والا چھوڑ دیو یا پھر میرے نانے دی امت ہے میں انہوں نال نہیں لڑا ہونا چاہتا جڑے نظر نامے یہی امام اہی دین اسلام ہر کہہ غربتی حقر سنی ہے جو میں چھے مہینے دے صغیر سنی ہے بس اتنے ہی میں پڑھنا رہی ہوں اپنے آپ لوگ جھولے تو زمین دے زینت نہ بنائے زانوں دے گونیاں دے باہر رکھنا شروع کی کر جملہ دے ہاں جڑے ہلکے دے ماتمیوں دے رو رو کے بتا دا بابا پتر جین دے ہوں میں پیو غریب نہیں سجے دے بابا کے ہوئے مرہا بار کے ہوئے میں تیر دلوار نہ چاہ سکتا میں دار گھنوان لوگوں دو چاچا غازی شاباش شاباش رومنا اسے جن یکی دے تلے رسول دی دھی دا رومال آیا آخری ادادار دے میں بین دے قریبا وقت دیو کجھے ناراض بانیان نہ ہو سے اتنے ہی پڑھ دی پڑا میرے مولا خیم میں چاہے اگر انا جڑے القابات شہزادہ یسر پاک دے جنا میرے مرحب پیار ہے اگر انا القابات دے مجلس پڑھا تو وہ لمبی ہو گئی سی شہید اکبر شہید میں نو دے گواہا باپ دی غریبی دے بڑا گواہا شجاع اکبر کربلا دا حاضر کوئی بڑا بہاد
سکندر الیسر علماء لکھے غریب اکبر حسین تو بڑا غریب یہ بے زبان شاہ بھائی قتیل اکبر جنہ کتاب نال پیار کربلا دا بڑا قتل غازی دا نہیں اصل صحیح شاہ بھائی جن بے اولاد او جھولی پھیلاؤ مسائے بدا شروع کرے سا ہاتھ جڑے درمیان کوئی میری زالی ماں ہے کوئی بہن ہے تے کوئی دھی ہے بھاوے منتا نہ انہیں ہاتھ جوڑی گلا توڑے وطن دا نوکر جتنی دیر میں بے زبان دے وینڈ کرا بھاوے جیڈا میر بچے پیار نہ کرے کوئی ماں پانی نہ پیوائے مرحبا رسیاں پا کے وینڈ کرنا یہ تو آدھے جسر دکھا بسم اللہ کرا بلوے اتنی آئے کار جو ولد سال چہرم کار بلا ہوئی دل چھوڑا نہ کرے جو میں غریبا حسین دی زیارت پیسے دی محتاج نہیں یہ بلاوے دے خلوص دی محتاج یہ مربیاں دے مالک لیکن جنان نصیب نہیں ہوئی تگاری چہنے لوگ ڈٹھے جڑ پیدل ٹر گیا دے نہیں بھولا تیریاں بہڑا دے دربار بنا شاہ بھائی منظر ودا دے میں مصلی والا وین کر کوشش پیا کرے نا بسم اللہ تواڈے گناہ معاف ہوویں تھکے بج بج مصائب تو بعد مصائب پڑھنا بڑا مشکل ہے مگر بھائی نو عزتاں بھائی ہیں آخری فرصت تائیں سارے شمولیت کرے یہ کام نہ دھون دے رہا میری آج شام دی رلی حسین دا جنازہ ہے بی بی زندان چھوڑو اپنی قمیض جاؤ سادات غیر سادات جڑے دیہاڑیاں کر کے آزاداری پہ کرے بی بی پرسا قبول فرماؤ میری مخدومہ سجی کو لگا رکھی ہے سارے کو رکھی کوئی نہیں جڑی تھوڑی چاہتا تو رو سکے میرے مولا نے آج بتایا اسکر دینا میں بڑا غریب مجلس امیر بان کے نایا کر بخت پڑھ دے دے جنہاں دی غربت میں پہ پڑھ دے اصل دے غریب نے یار حالات غریب کی تے امیر بان کے نہیں کوئی حاصل کر کے گیا کر غریب بان کے آیا کر غریب بان کے سری بسم اللہ کرا اللہ اکبر میرے مولا دی آواز آتی میری اصغر بغیر نہیں نکلتی ایک تشبیہ دیتی ویندی ہے نبی نے فرمایا پانی پیواؤ اللہ اکبر میرے مولا پہلا جملہ ارشاد فرمایا میری اصغر بغیر نہیں نکلتی یہ شہید اکبر ہے اس میری غریبی دی گواہی دے اس میری سچائی دی گواہی دے ہوئی ہے میرے مولا ہاتھ ودھائے اس جملے بلا تشبیہ میں در نگاہ رکھو کہ میں مصلی علی بیان کراں میرے مولا سیدہ ہاتھ ودھائے بی بی بچڑا مان والا ہے اللہ اکبر کیسی عظیم آن کر بلا دیا ماما میرے کریم دی آواز آئی بچڑا چھوٹ گئی گرمی ڈاٹی ہے اصغر پیار ہے اے وزن ہے دے معرفت ہے یعنی اصغر دی پاک مادا کم دے ہاتھ پیرا دلائے بی بی آدھی دا ہکے اگر اٹھارہ ہمیں تیرے اکبر دی جتی دو قربان کرا فرمیدر میں بچڑا مگیا شالہ بندہ شیعہ نو ہے جدی ہائے نہ نکلے پوترا ہاں نال کیوں لائے بی بی آدھی تیرے دشمن بندے دے بچے نہیں ہے بے غیرہ دین اے سفر دا رلے ہویا آئے مادا جگر ویکھے جو مسائل چھوڑ نہیں اے سفر دا رلے آئے اگر رلی ہوئی حالت ہے میدان گیا ناچنا کیا سے نو ویکھو ماد چوری لے آئے بی بی آدھی اتنی محلت ہے وکر خیمے لے ونیا میں پورا مجاہد بنا یا حسین انہاں پاک لگے چوری نہیں غریب ماں تیار کریں گے جی سید جی دور شجر آباد ہوئے شاہ بھائی واہ میرے وطن آلے ہوئی یہ حق بڑھتا ہے یہ توڑا بھلا ہے جنہیں نہیں بھر اس حق جملہ دیوان یہ توڑا بھلا ہے جا
جڑے وطن دے بہ کے بے وطن دا چہرہ پے منے دے او اے جملہ تہجد ویلے من سن عطا کیتا تدوری جھولیے کے پینا بھلا ہوئے جڑے چہرہ پے منے دے کوئی عظیم قسمت کربلا دی رولی دی جدا بیراواں دے جنازے بوئے تے آئیں بہناں دی چادراں لہ گئیاں شابا جدا بھرا دی کول خانی آئی بہن دے ہاتھ دے رسیاں جدا بھرا دا چہرہ پائی بہن شرابی جوانی یا حسین آ میرا رب روندا امام انہاں دا گواہ بن مولا تواڈی آواز درے فرماوے شالے اکھی کبرے جی تسیں مدنی سید فیصل شاہ دی اللہ جی میں نو گرم باوا کر کے شجی بھر گیا پڑھنا اللہ دی نماز دا رونا بے وطن حسین کا جی بسم اللہ کرا راج راج مکان دیتی کا ہر مجلس معاشری جی کرا میں جی کرا اللہ اکبر راج مجی بابا شالا جگیاں دے بھر کے اورے جاتے بسم اللہ راج راج رونا کر یہ بڑے عبرت دے پوچھ کے ہوئے نہیں یہ بے موسم لوٹے ہوئے نہیں اللہ اکبر میں بات جو میں آکھاں جدا نو بھیراواں دے جنازے بوئے تے آئے بہن دے خیمیاں نو اگ لگ گئی جملے تبدیل کرا جدا بھیرا مرحبا جدا بھیراواں دی کول خانیاں ہیں بہن رسیاں پا کے شاپ جدا غریب دے چیلا مائی بہن بدباش دے ودی جوڑ دی آئی تے کٹے سار لڑا دی اگر کہتے نہ ہو آدرا چیلا منائیا قرآن پڑھ بدماش نچدے پے نہیں میری چادر اجر کو مل اللہ اجر کو مل اللہ مانگ لو یار جڑے امیر بن کے بیٹھے ہو قبولیت دا ویلا ہے اللہ اکبر بسم اللہ کر اللہ اکبر بکھرے خیمے بکھرے خیمے بی بی لایا ہے اللہ اکبر پانی دا ہائی کوئی نہ جو غسل شہادت دے میں نا اللہ اکبر وکھر خیمج بھی مل رہے آئے میلیاں نہ پھر کرو کہ میل انہاں دے قریب نہیں ہوئیں دی میل آلے اصل ہیں ونگریاں دے رلی ہوئیاں زلفاں دے چوٹیاں جو بی بی کنگی کی تھی اس جملے دے حال نامی دے آئے ضرور کرے رب جانے وجہ کے آئی اس گھر دی ماں ایک نہیں دو چولے بوائے شاباش بعد والے پہنچا تو صدقے گردا نال نکل جا رومال شاباش چھوٹی جی کروال چھوٹی جی ڈھال بیٹھا کوئی مادمی جو پڑھا مسائل نگاہ میں درکے جو کفل جی رونی انج کر کے چاہے اس چھیا مہینے دے تسے نو امبے لال نہیں سو چون سالاں دی تسی دھی اتھے آئی ہے جتے بہن بھیرا ایک بہن گال لگی ہویا ہے رو رو گیا جی قسمت نال تہاڈے گھر دی کمیز بنی آئے رحمان دو موتی ادا کیتے تے میری عزت ودھ گئی شاباش روندی ہوئی اکھی نال اصغر رکھیا غریب حسین دے ہتھیں معصومہ دا ہاتھ دیتا زالیا دے ہاتھ دے ماتم کر گیا دیے مولا اصغر جانی ترائے تھلا دیر آئے معصومہ جانے زندان شام شمر دے جی آ میرا مولا گواہ بن رو رو گیا دیے انہیں سمجھے سا خالی جھولی آئی آئے خالی شابا ادنے وین ادنے وین کار جو کار بلار بین دے پہنچنی وین جھولے پاک دا کہلے پتر در بیتے ہیں اے او شیر بھائی جان اس نے یقینہ سنے ہو سی قبلہ قادمی صاحب سرکار انہا دا فرمایا کہلے بچڑے دے چہرے در بیتے ہیں کہلے خالی جھولے در بیتے ہیں دے دے صاحب اے منائی دے دیں دی کسی شبیر دے سفر دے بھائی سگلائن بان کرون کے دھڑی دے چاہے اس جملے میں سمجھاوا کہاں پہ آتا ہوں دورے نجف ہوندا ہے سفید رنگ دا
یاقوت ہوندا سرخ رنگ دا ہو سکدا ہے اگر میں پڑھن دی ضرورت ہی نہ پڑے میر انیس مصلی تے شعر لکھیا سید قلم توڑ کے رب لکھی نے میری شان دی آواز علی میرا کریم سردار صابر سلطان کہہ لے پتر دا قوم ویندے ہو کہہ لے خالی جھولا رو رو کے فرمادن دی اپنی قسمت روندا تائیں کھڑا یہ دور نجف ہے ابھی یاقوت بنے گا این نہیں جنہیں بی بی دی ادائی ہائے ماں غریب یہ دور نجف ہے ابھی یاقوت بنے گا روندا تائیں جس جھولے میں پلا ہے یہی داوود آج ہی جنازے آدھے صغیر دا جنازہ نہیں خالی جھولا آج ہی میں سو میرا صغیر حضر بچڑا دی زبان ہے تاثیر ہو جی بسم اللہ آلی اصغر دی باقی ماں اپنی اکنی دے مکان جھال بی بی دن دی دے پوز دے مکان میں گلی دن مرے دے رہے بی بی اصغر دی ارلا گیا دی یا سیدہ یہ دور نجم ہے یا گود بنے گا جس جھولے میں پلا ہے یہی تابوت بنے گا ودا خیمے دا نہیں پڑ گا گھوڑے تے چڑھن میرے مولا جو کچھ میں کتاب وچ پڑھے ہیں گھوڑے تے چڑھ کے ان کر کے بچڑے نو ہاں نہ لایا اتے پاک آباد چھان دتی جو گرمی دا کی ذکر دی قسم میں میرے سر تے قرآن رف جھوٹ بولا میری سین شفاعت نہ کرے جویں جو غریب بچڑے جا کے ڈرے شامی بدماش نچن لگ پر ہم صاحب جو جڑ گئے ہو نچنا گیا دنی دی کوئی نہیں مننی وچ کاروبار دے توڑے لاکھ قرآن اٹھاوے ایدی ماں بلنی آئی ہاتھ رکھ باسے دے بیٹھائی کو جڑا ماتم کرے آج ایمی روندا جاوے کرے سو ماتم ناچنا کیا دے میں نو خطر آئے بہن دی چاہ دنگا کو سگیا سا عباس یا حسین یا حسین آخری ادانار آدھے میں نو خطر آئے بہن دی چاہ دنگا سکیا سباس بیرائے اینے قتل دے بعد اسا لجڑیے دی بہن دی پا علمان الحفیظ اکرم اللہ شالا دوانی آواز آدھ میرا مالک جی پانی ملے ہے بس جتنا بھی جلدی کرا اگر میں شہادت پڑھنا سرکار دی گواہی مطلب خون لمبی ہو جائے ایو کو جاندہ میرے مولا فرمایا مسلمانوں میرا بابا جھوٹا رہے گا اوہ ناد کرموں کو اے سچی ماں دے پوتر مسلمانوں منترے کھا گئی ہے کوئی سنی بھائی بیٹھے مات کھڑے گدا نہیں کرا مجھے رہتے سنی میرا ہوں اس ماشا جا جدا لے حق دعا کرے سن دعا اگر دوڑی دھیاں دے مرگے ہوئے تو سا حق کے مبتہ دادا کی دعا سنی میرا ہوں شیعہ چوبرہ میں ساڑھے سنی بھائی جواب دے میں چھیاں مہینے دے بال ایک گلاس پانی دے پیتے بولو یار ایک گلاس کوئی سنی بھائی بیٹھا بھائی جان جواب دو ہم گا پانی دا آؤ سنی بھیرا گال حسن دیئے مجلس تو بعد اصل دھیاں رلا کے سڑک دے حس دے ہیں روان دیئے دا رون دے دائیں ودے ہیں اے وہ پانی پہ مانگ جائے جے دیدہ دی دے حق مہر ای دریا یا حسین وہ سمجھدار میری ماما میری بہنا گوائی نگے توڑا نو کرا اے سمجھدار ماما اے دو عملی تار ہائے لبا دے رکھ لیا مدرے بگو اندیے ایڈا غریب ہے حسین دا سڑا وحدہ دی مان آئی یا حسین کلمہ گوان دو اگلیا تار شالہ بھیڑا نصیب ہو شالہ یکھی دنیا جنر ہوئے یا حسین یا حسین مولا بچڑے دی زندگی کر جی اے ہی غریب حسین دا سڑا
نوکر جی میں نوکر سہی اللہ اکبر جی بابا میں نوکر مولا زبان کلام بھائی عباس ہیں مولا ماتمی تے آزادار ہیں اے فرمیدن اکبر دے قاتل تو پانی منگیس جد اتری جی دے واپیوں واکھے مرانا لے پانی مانگ آدھا جو حکم امام ہے دا مانگدا نہیں تا مر بنیا پانی نہ مانگدا سید آدھر کیوں نہ مانگدا آدھے کیوے منگائی نہ اکبر نو میزا مارے ہیں بابا اے ہوئے میں انہیں چاچے دے بازو قدم مرحبا عجر و کمل اللہ حسن اپنے حسن اپنے سنی بھائیوں انگریز ہے کرمگونی کافر اس رو کے لکھا گا سی مباز رضوی دے جملے اللہ جاننے بی بی دی آواز آن دی پانی پی آئے نگاہ میں در گئے آواز آن دی جیڑا ملے پی آئے بی بی دی آواز آن دی مولا بچڑا میں نو دے جیڑے اولاد آلے ہو ایک دفعہ بچڑے دو جیتا ساتھ دو شمیر دو مولا روایت کرے دن گر دو میں نبیا نلوہا ماں موقع دے مر وجنائی جد چایا ہاتھ وال کالے اللہ اکبر جدہ بی بی دی حالی مولا دے جسا برائن جھڑ بھائر رو رو گیا دن اوڈ چھیا دو گوف بے گانی اے میرا پتار نو رو جال جال گے سان کی دین اور نہیں باہر آئی کھڑی رہی آج تیرا سامر ہے حسین کے چون سالوں نے دھیدا یہ جڑے آخری ویلے ماں چولے بھائے بڑا پتھر لگی گرد میں یار سالا ماتا جی بسم اللہ جی نگاہ میں تے رکھے آئے جھولا پاک اس روح دے لے انہوں سے زیادہ بسم اللہ یہ دودھ لے گیا یہ میری سین لے آئی مگر پیمان آلا ٹھل گیا ہے آگ آئے حسین تو تسا یا حسین مادم مادم گرمہ مسئلہ
سے پڑھ جی کی بسم اللہ کرا لا لا دا لا تا ہے کوئی نا ما بچڑے دی لا جا کے جھولے وچ رکھیے اجازت ملی ہے جبرائیل غالب